تو کیا پیغام دینا چاہیں گے دنیا کو، اور خاص کر جو آپ کے پٹھان بھائی رہتے ہیں KPK میں، جی۔ کہ یہاں کے لوگ کیسے ہیں؟ بالکل، ہمارا طرف سے پیغام یہ ہے، یہاں کے لوگ بہت اچھے ہیں اور بہت صحیح لوگ ہیں، یہاں پنجاب کی ہے۔ تہانوں لسی ساڈی کیویں دی لگی؟ بہت اچھے لگی ہے، بہت مزیدار تھا۔ ہاں۔ ٹھنڈا بھی تھا۔ ٹھنڈا۔ ہن ایہہ ساڈا کلچر مکدا جاندا ہے کہ ساڈے پنڈاں دے وچوں لسی غائب ہو گئی، ہن ایتھے وی چاہ چلن لگ پئی۔ اچھا، چاہ پیندے ہو تے چاہ بنوا دئیے نال؟ نہیں، بس صحیح ہے، لسی صحیح ہے، گرمی ہے۔ لسی صحیح ہے۔ مہربانی۔ کوئی گل نہیں، یہ آپ کی قسمت تھی، مہمان اپنا رزق خود لے کر آتا ہے۔ تے لو تار تور چیک کر لئی وی کداں دا جیہڑا نا کہ ہویا۔ بزرگو کی، صحیح لگ گئی؟ ہاں، چنگیاں لگ گئیاں نیں۔ ایہہ فائدہ ہو گیا نا ایتھے بیٹھے۔ فائدہ ہو گیا جی، اوہ جیہڑے 50 دینے اوہ بچ گئے۔ ہاں، تے KPK بٹگرام سے۔ بٹگرام سے۔ جی۔ لوگ مہمان نواز بھی ہیں، پیار کرنے والے ہیں، صحیح ہے نا؟ کبھی کسی کے ساتھ زیادتی نہیں، یہ نہیں کہ مزدوری کروا کے، یہ کبھی ہوا کہ کام کروا کے کہیں جی ہم نے پیسے نہیں دیے؟ نہیں، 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 کبھی نہیں ہوا۔ السلام علیکم دوستو، جیویں تہانوں پتہ ہے کہ موسم ہی ایویں چھریاں لوان دا آ گیا ہے۔ ہاں۔ تے اک بہت ہی محنت کش بندے جیہڑے نیں خان صاحب نیں، اوہناں نال تہاڈی گل بات کروانے، نال پہلاں تہانوں سیٹنگ وی وکھانے کہ کس طرح اوہناں نے اک جگاڑ لایا کہ موٹر سائیکل دے جیہڑا نا کہ انجن تے ایہہ فٹ کیتی ہوئی ہے، ایہدے نال چھریاں تیز کردے نیں، ٹوکے تیز کردے نیں۔ ایہہ ایہناں دا کاروبار ہے، بزنس ہے۔ نال جیہڑا نا کہ اوہناں ہور سامان رکھیا، قینچی، اپنیاں چھریاں نیں، نیل کٹر وغیرہ سارا۔ تے اوہناں نال وی تہاڈی گل بات کروانے آں کہ کس مشکل دے وچ ہن ایس وقت جیویں کہ پٹرول مہنگا ہویا اور ایہہ جیہڑا نا انٹرویو جیہڑا نا اوہ شاید اردو چ ہو جاوے، کیونکہ اوہناں نوں پنجابی دی شاید سمجھ نہیں۔ خان بھائی، آپ کو پنجابی کی سمجھ آتی؟ تھوڑا بہت۔ تھوڑا بہت۔ چلو، میں اردو میں بات کر لیتا ہوں۔ اچھا، یہ سارا سیٹ اپ لگا کے آپ کا کیا بچ جاتا ہے شام کو؟ شام کو ماشاءاللہ تقریباً 1000، 1200، یہ 1200۔ ہاں، بچ جاتا ہے۔ یہ پٹرول کی وجہ سے اور مشکلیں ہوئی ہیں۔ ہاں، پٹرول کی وجہ سے۔ پہلے 1500، 2000 بچ جاتا۔ ہاں، اتنا بچ جاتا ہے۔ لو جی، اک مزدور نوں وی میاں صاحب جیہڑا نا کہ اینی تکلیف ہو رہی کہ اوہدی وی ادھی کمائی گورنمنٹ دے کھاتے چ چلی گئی۔ اور کنا مشکل کم ہے کہ ضروری نہیں کہ بھئی 800 بچے، کئی بار خان ہوتا ہے کہ آپ کو گاہک نہیں ملتا۔ گاہک نہیں ملتا، بالکل۔ پیسے نہیں ملتے، پھر کئی دفعہ پلے سے بھی لگانا پڑتا ہے۔ بالکل۔ پھر اس کے علاوہ یہ مشینری ہے، کبھی خراب ہو گئی، بالکل۔ کبھی کام نہ ہوا، تو یہ ساری جو ہے نا مشکلیں ہوتی ہیں۔ مشکل بڑا۔ آپ کا کیا نام؟ میں نے نام تو پوچھا نہیں۔ فیض محمد۔ فیض محمد۔ جی۔ اور ادھر کہاں پہ رہتے ہیں؟ ادھر قصور۔ قصور، شیر باغ میں رہتے ہیں۔ جی۔ ادھر سے آتے ہیں؟ ادھر سے۔ کون کون سے جو گاؤں آپ پھرتے ہیں؟ کاریاں پھر، وہ ادھر سواسل۔ سواسل، کاریاں۔ چٹھہ۔ چٹھہ والا۔ ہاں، یہ آس پاس جتنا گاؤں ہے۔ جتنے بھی گاؤں ہیں۔ نام آپ کم جانتے ہیں، لیکن جانتے سارے گاؤں کو۔ جی۔ چلیں جی، ہمیں یہ آپ نے یہ نا لگا کے دینے ہیں۔ ٹھیک ہے۔ اچھا، اس کی کیا مزدوری ہے اور اس کی کیا مزدوری ہے؟ اس کا 120 چلے گا، 100 میں لگا دے گا۔ اچھا، اچھا۔ یہ بھی 100 میں لگائے گا، یہ 50 میں لگائے گا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ چلیں جی، ٹھیک ہے۔ اب آپ کو کام کر کے دکھاتے ہیں، وہ بھی آپ کو ویڈیو۔ ٹھیک۔ لے جی خان جی، آپ شروع کریں۔ لو جی دوستو، چھریاں لگ گئیاں نیں، تیاری ہو گئی ہے۔ دیکھو فائدہ کنا ہویا کہ اج اسیں بازار جائیے نا، تے بازار جان دا مطلب ہے کہ جنا پٹرول مہنگا ہو گیا کہ جنے دی ایہہ مزدوری بنی ہے خان صاحب دی، اس توں زیادہ پٹرول لگ جانا۔ تے تاں ایہہ پچھنا وی دھار دھور چیک کر لئی وی کداں دا جیہڑا نا کہ ہویا۔ بزرگو کی، صحیح لگ گئی؟ ہاں، چنگیاں لگ گئیاں نیں۔ ایہہ فائدہ ہو گیا نا ایتھے بیٹھے۔ فائدہ ہو گیا جی، اوہ جیہڑے 50 دینے اوہ بچ گئے۔ ہاں، تیل دا جیہڑے ساڑنے، فیر گھر بیٹھے آں۔ بیٹھے آرام نال۔ انج ای گل۔ کھاؤن کہ ٹرے پھردے نیں، ایہنے بچنے نہیں کھاؤن نال شام نوں۔ انج ای۔ تے خان صاحب نے، خان صاحب، ایہہ تسیں کدوں دا، کنی دیر ہو گئی تسیں ایہہ کم کردے پئے؟ جی، یہ ہم کرتے تھے 2008 سے۔ 2008 سے یہی کام؟ یہ کام شروع کیا۔ ابھی آپ کو رہائش میں اور رہنے میں اور خرچے میں مشکلیں تو ہوتی ہیں؟ بہت مشکل ہے۔ پہلا 500 میں گزارا ہو جاتا ہے، ابھی 1200، 1300، 1400 ایسا لگ جاتا ہے۔ گزارا ہی ہوتا ہے۔ گزارا ہوتا ہے۔ اور ان کی گزارے کی سب سے بڑی کامیابی یہ کہ یہ زندگی بہت سادہ گزارتے ہیں۔ ان کی زندگی میں کوئی جو ہے نا وہ کہہ لیں کہ آرٹیفیشل نہیں ہے، سادہ زندگی گزارتے ہیں، اپنی محنت کرتے ہیں، حق حلال کی کر کے کھاتے ہیں۔ یہ بات مجھے بہت پسند ہے پٹھان بھائیوں کی، خان بھائیوں کی، کہ زندگی بہت سادگی سے گزارتے ہیں۔ آپ دیکھ لیں کہ ایک چھوٹا سا سیٹ اپ ہے، ایہہ چھوٹا جیہا موٹر سائیکل، اوہدے تے آپدا کاروبار کردے آ، آپدی محنت کردے نیں، پنڈ پنڈ پھردے نیں۔ تے باقی جیہڑا نا خان صاحب توں ای پچھنے۔ خان صاحب، آپ کو 2008 سے لے کے 2026، یہ 18 سال ہو گئے۔ جی، جی۔ تو آپ کو 18 سالوں میں پنجاب کیسا لگا؟ بہت ہی اچھا، ماشاءاللہ۔ اس کا لوگ بھی اچھا ہے، یہاں کا اخلاق بھی اس لوگوں کا اچھا ہے۔ اور کیونکہ ہم تو وہاں سے آتا ہے، KPK سے، لیکن یہ ادھر کا لوگ جو ہے، مہمان نواز بہت ہے۔ اچھا، ویسے آپ پیچھے جو ہے نا، KPK سے ہیں؟ جی، جی، KPK Battagram سے۔ بٹگرام سے۔ جی۔ لوگ مہمان نواز بھی ہیں، پیار کرنے والے ہیں، صحیح ہے نا؟ کبھی کسی کے ساتھ زیادتی نہیں، یہ نہیں کہ مزدوری کروا کے، یہ کبھی ہوا کہ کام کروا کے کہیں جی ہم نے پیسے نہیں دیے؟ نہیں، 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 کبھی نہیں ہوا، اس طرح نہیں ہوا۔ پورا پنجاب میں ہم پھرا ہوا ہے، اس طرح نہیں ہوا۔ ٹھیک ہو، یعنی کہ مہمان نواز۔ مہمان نواز لوگ بھی ہے، قدر والا لوگ ہے، قدر بھی دیتا ہے۔ ہاں۔ تو کیا پیغام دینا چاہیں گے دنیا کو، اور خاص کر جو آپ کے پٹھان بھائی رہتے ہیں KPK میں، جی، کہ یہاں کے لوگ کیسے ہیں؟ بالکل، ہمارا طرف سے پیغام یہ ہے، یہاں کے لوگ بہت اچھے ہیں اور بہت صحیح لوگ ہیں، یہاں پنجاب کی ہے۔ اور یہ پیار والا لوگ ہے، اچھا لوگ ہے۔ خوبصورتی میں کیسا پنجاب ہے؟ ٹھیک ہے، بالکل زبردست ہے، فرسٹ کلاس ہے، فرسٹ کلاس ہے۔ نہیں جی، ان کا تو پیغام ویر دا ایہہ سی کہ پنجاب بہت خوبصورت ہے، محنتی نیں، مہمان نواز نیں، اور ہمارا بھی یہی پیغام ہے کہ پٹھان بھائی بھی بہت اچھے ہیں، اپنا کام کرتے ہیں، اپنی محنت کرتے ہیں اور ہمارے ساتھ اسی طرح رہتے ہیں۔ ہم تو سب انسان برابر ہیں، ہمارا کوئی کسی سے اختلاف نہیں، اور یہ بھی مسلمان ہیں، ہم بھی مسلمان ہیں۔ مسلمان نہ بھی ہو تو انسانیت کا انسان کے ساتھ تعلق بنا ہے۔ جس طرح جانوروں کا جانوروں کے ساتھ ہے، اسی طرح انسانوں کا انسانوں کے ساتھ ہے، اور انسان وہی ہے جو ایک دوسرے کے کام آ جائے۔ ایسے ہی ہے؟ بالکل، ایسے۔ بہت شکریہ جی۔ تے تہانوں لسی ساڈی کیویں دی لگی؟ بہت اچھا لگی ہے، بہت مزیدار تھا۔ ہاں۔ ٹھنڈا بھی تھا۔ ٹھنڈا۔ ہن ایہہ ساڈا کلچر مکدا جاندا ہے کہ ساڈے پنڈاں دے وچوں لسی غائب ہو گئی، ہن ایتھے وی چاہ چلن لگ پئی۔ اچھا، چاہ پیندے ہو تے چاہ بنوا دئیے نال؟ نہیں، بس صحیح ہے، لسی صحیح ہے، گرمی ہے۔ لسی صحیح ہے۔ مہربانی۔ کوئی گل نہیں، یہ آپ کی قسمت تھی، مہمان اپنا رزق خود لے کر آتا ہے۔ تے لو جی، اک ویڈیو سی تہاڈے نال سانجھی کیتی، تہاڈے نال پنجاب دا کلچر وسیب سانجھا کردے رہی دا۔ ویڈیو دے وچ کمنٹ کر کے ضرور دسیو جی تہانوں ایہہ ویڈیو کداں دی لگی۔ اچھی نہ لگی ہووے تے اسیں فیر کوشش کر لاں گے مزید بہتری واسطے، اور اگر اچھی لگی ہووے تے فیڈبیک ضرور دیا کرو۔ بہت شکریہ جی۔ تے نعرہ لائیے فیر پنجاب دا کہ پنجاب زندہ باد۔ زندہ باد۔